رستے اوپر بکری بنی لاگر در در جوانی آقا فرماندے نے ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر کا آئی صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی آقا فرماندے نے اماں چون جاؤ چولو چھڑ کے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے نی سال 18 وما ارسلناک الا رحمت للعالمین اللہ تعالیٰ عمل دی توفیق دے 5 منٹ رہ گئے اذان ہون چ اللہ تعالیٰ تھوڑا بیٹھنا اور علماء دا سنانا اللہ قبول فرمائے